ایہہ اک بہت اچی پہاڑی اے اور اوہدے دامن چ اوہناں نے رستہ بنایا ہویا اے۔ اس تے جناب میں جا رہیا۔ او ہو ہو ہو۔ بڑی اچی پہاڑی اے جناب ایہہ، اور سیڑھیاں بنیاں ہوئیاں نیں۔ میں سمجھنا کہ جناب جی پیارے دوستو، تسی ویکھ رہے او، ایتھے کھڑا ہو کے پوری کراچی نوں ویکھیا جا سکدا اے۔ اتنی اچی پہاڑی اے جیہدے اتے میں جناب چڑھ رہیا تے سارا نظارہ تہاڈے نال شیئر کرنا اے جناب۔ ساڈے نال ای رہنا جناب۔ جاوید بھائی آ جا جی۔ میرا کیمرہ مین اے پنجابی سائیکل جاوید صاحب، ایہدے چینل نوں وزٹ کرنا جناب۔ بڑے اچھے دوست نیں میرے، میرے نال کراچی ہم سفر نیں۔ ایہہ جناب میں نا جاوید بھائی جیہڑے نیں اوہ کیمرہ مین ای، اج کیمرہ مین ای سنبھال رہے نیں، اور میں محمد علی خضر جناب کراچی دی اس جگہ تے ہاں جتھے حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ ایتھے پھردے رہے۔ اور ایہہ اوہ پہاڑیاں نیں جتھے منگو پیر بیٹھ کے پہلے ڈاکے ماردا ہوندا سی، تے جدوں بعد وچ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دی چلہ گاہ تے پہنچے، بابا فرید دے نال رابطہ ہویا، فیر منگو پیر دا جیہڑا دل دا برتن اے، اوہ جناب سدھا ہو گیا اور منگو پیر حضرت سخی سلطان منگو پیر بن گئے، جنہاں دا فیض کراچی دے وچ جاری و ساری اے۔ اور بار بار میں اک ای ویڈیو دے اندر ایہہ گل بات کر رہیا سی کہ منگو پیر سرکار ایسی ہستی نیں جنہاں دے قدماں والے پاسوں جناب جیہڑا پانی اے اوہ چھو کے نکل رہیا اے، اور پانی اتنا گرم اے کہ اگر لکڑیاں جلائیاں جاون تے اتنا گرم پانی جیہڑا اے اوہ بندہ نہیں کر سکے گا۔ تے جناب اک ہور جگہ تے اسی پہنچے، سانوں کسے نے دسیا کہ اوہ وی منگو پیر دا اے، گرم چشمہ اے، لیکن کی ہویا، اوتھے لوک ٹکڑ لگا کے بہہ رہے ہن، لیکن اوہ گرم گرم نہیں آ۔ مینوں تے انج لگ رہیا سی کہ اوہ چشمہ بابا منگو پیر دا ہے ای نہیں، اوہناں دا کوئی بناوٹی کم اے۔ بہرحال، نیتاں دے بھیت اللہ پاک بہتر جاندا اے۔ اگے چلدے آں، ایہہ پوری پہاڑی تہاڈے نال وزٹ کرنی، جیہدے تے بیٹھ کے حضرت سلطان منگو پیر، جیہڑے کہ پہلے منگا ڈاکو دے نام توں مشہور ہن، اوہ ایہناں پہاڑیاں اتے بیٹھ کے اوہناں قافلیاں نوں لٹ لیندے ہن، جیہڑے قافلے کہ دور دراز توں سفر کردے ہن۔ اک دفعہ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ جس قافلے دے اندر موجود ہن جناب، اوہنوں منگو پیر نے روکیا۔ اک دن بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اتھے گزر ہویا تے کی ہویا کہ بابا فرید دی ایہہ چلہ گاہ اتھے نزدیک اے، جیہڑی تسی ویکھ رہے، پہلے ویکھ چکے او، چلہ گاہ اے حضرت بابا فرید دی۔ جدوں اوہناں دا گزر ہویا تے اوہناں نے منگے نوں آکھیا بھئی تیرے گھروں تینوں اک ٹائم the کھانا نصیب نہیں اے تے توں لوکاں نوں لٹ رہیا ایں۔ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دی ایہہ گل سن کے منگے ڈاکو نے آکھیا کہ میں تہانوں اپنے گھر وچوں کھانا لیا کے دینا۔ جدوں گھر پہنچے تے کی ویکھیا کہ بیگم نے مردار پکایا ہویا سی۔ جدوں اوہناں نے ویکھیا کہ مردار پکیا ہویا اے، تے اوہ منگو آکھن لگا کہ اتنا مال متاع تینوں دتا اے تے توں فیر وی مردار پکا کے بیٹھی ایں۔ بیوی بڑی نیک آہی، کسے نیک گھرانے دے نال اوہدا تعلق آ۔ اوہنے جدوں ایہہ گل سنی کہ ایہہ مردار پکا کے بیٹھی اے، اوہ بیوی آکھن لگی، کھوانا، میں بچیاں نوں حق حلال دا رزق کھوانا اے۔ تیرا جتنا کہ مال لٹیا ہویا اے، اوہ اگلے کمرے چ پیا، توں آودا چا سکنا ایں۔ اس گل نے منگے ڈاکو دے دل اتے بڑا اثر کیتا۔ منگا واپس لوٹیا اور بابا فرید دے ہتھ اتے توبہ کر کے تے جناب منگے ڈاکو توں منگا پیر بن گیا، جیہڑا کہ اوہناں دا فیض جاری و ساری اے۔ اسی کراچی دے اس علاقے چ موجود آں۔ اگے چلدے آں جناب۔ جی پیارے دوستو، ایہہ اوہ پہاڑی اے، اسی پہاڑی دے اوپر موجود آں اور تسی ویکھ سکدے او کہ ایہہ پورا جیہڑا اے نظارہ، ایہہ کراچی اے۔ ایہہ کراچی دے مکانات تسی ویکھ سکدے او، کتنے دور تک نظر آ رہے نیں، کیونکہ اسی پہاڑی دے اوپر آں، اس واسطے ایہہ مکان تہانوں کیڑیاں دی طرح نظر آن گے، ایہناں دی چھتاں ای نظر آن گیاں۔ ایہہ تسی چار چفیرے ویکھو گے تے تہانوں ایہہ مکان جناب کیڑیاں دی طرح، اور اسی اس پہاڑی دے اوپر موجود آں جناب۔ اگے چلدے آں، ویڈیو نوں اینڈ تک ویکھنا، ویڈیو نوں اینڈ تک ویکھنا، ویڈیو نوں سکپ نہیں کرنا۔ امید اے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگے گا۔ اگر ولاگ اچھا لگے تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں پریس کر لینا۔ تہاڈا دوست محمد علی خضر ایہو جیہی ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوندا رہے گا۔ میرے نال نیں جاوید جانی پنجابی سائیکل والے، ایہناں دے چینل نوں وزٹ کر لینا اور ایہناں دے چینل نوں وی سبسکرائب کر دینا۔